السلام علیکم، کی حال نیں میرے بھیناں بھائیاں؟ امید کرنا تسی ٹھیک ہوسو۔ الحمدللہ میں ٹھیک ٹھاک ہاں۔ تے اس دے نال ہی میری اک چھوٹی جیہی ریکویسٹ ہے کہ میری ویڈیو نوں لائک اور سبسکرائب کر لیا کرو تاکہ میری آون والی ہر ویڈیو تہاڈے تک پہنچ سکے۔ ماشاءاللہ جی، امی جی ہوری کھیر پکا رہے نیں۔ کتنی کو دیر تک پک جاسی امی جی کھیر؟ پک جاسی 20-25 منٹاں تک۔ اچھا، چلو ٹھیک ہے، ایہناں نوں پکاؤ۔ اج میرے چھوٹے چھوٹے دو بچے نیں۔ الحمدللہ، اللہ پاک دا شکر ہے۔ ہاں جی بھیم، پانی بھردا پیا؟ ہاں جی امی جی، کھیر تیار نہیں ہوئی؟ ہو جاندی ہے میرا پتر تیار، تے پانی سور بھردا پیا تے لے جا کنک آلیاں لے۔ اوہ راہ ویہندے پئے ہن۔ ہاں، پانی وی کنک آلیاں لے لے کے جانا۔ چلو ٹھیک ہے امی، میں لے کے جانا پانی وی، تے نال تسی کھیر ہی بنا دیو، کھیر وی لے جانا ہے۔ اسی روٹی ہن لے کے جا رہے ہاں، اللہ خیر سکھ رکھے تاں۔ دھپ بڑی ہے، نالے مائی دی طبیعت خراب۔ اچھا۔ میں کہیا چلو چاہ ہی پکا لواں، لیبر لے لے جانی ہے، کنک آلی لیبر۔ عظیم آ تھیلا چا دینا، جلدی لے، جلدی لے۔ مر گئے ہیں دھپ تے، سامنے دھپ لگی تھی۔ چل یار، چلیے۔ او، بھاؤ بھی آ گیا۔ چلو ہن مڑ انج کرنے آں، بھاؤ لے کے وگ جاندا چاہ۔ چنگا بندہ، تینوں چاہ ٹائم نال آکھی آ تے توں ہن دمدا پیا لا کے۔ ساری لیبر چاہ تے بیٹھی ہے۔ اماں دی طبیعت خراب ہے تے میں چاہ آپ بنائی ہے۔ چلو ٹھیک ہے، میں لے۔ طبیعت ٹھیک ہے جی؟ کوئی نہیں پتر، ہلے صحیح ہوندی پئی طبیعت، بڑی ڈاؤن ہو گئی۔ چلو ٹھیک ہے۔ چاہ تے چاہ جا رہے ہاں، کنک آلیاں دی صورتحال ویکھن بھئی انہاں دا کی بنیا ہے، کیونکہ گرمی اج بڑی آئی، روٹی بھی لیٹ دیون آیا، اس وجہ توں ہن جاندا پیا ویکھن بھائی دے پچھے ہی، ویکھ آواں کی صورتحال ہے۔ کول اسی آ گئے ہاں، ویہنے ہن اتھوں تک کتے نیڑے ہی ہونے نیں۔ آ بھائی ذوالفقار بھی میرے نال ہے۔ ہاں جی، میں آکھیا آ جاؤ، آپاں پتہ کر رہے ہاں بھئی کنک دا کی صورتحال ہے۔ کنک آلیاں نوں ویکھ آئیے بھئی کی بنیا کنک آلیاں دا۔ ماشاءاللہ، کیسی سوہنی خوبصورت۔ بڑی سوہنی کھلوتی یار مکئی۔ ہاں جی بھائی ذوالفقار، آ کنک انہاں وڈھی اج۔ اساں وی ہن چل۔ دیکھو جی کنکاں پکیاں کھلوتیاں نیں۔ ماشاءاللہ عروج تے نیں، آ اساں وی لیبر بیٹھی۔ چلو لیبر نوں ٹکر لو جی۔ آ اپڑ آیا لیبر کول، اللہ کیتا تاں ماما وی بیٹھا ہے، بھاؤ وی بیٹھا ہے، دوآ ماما ہی میرا بیٹھا ہے جی۔ چھاں سیک رہے نیں۔ دوئی لیبر اللہ کیتا تاں اپڑ گئی ٹک تے۔ ہاں جی ذوالفقار۔ ٹھیک ہے، مڑ ہن چلیے۔ ہیں؟ میں مڑ وڈھاواں کنک؟ نہیں، رہن دے، تیری یار طبیعت نہیں صحیح رہندی، توں گھر جا، میں وڈھ لینا، میں آپے کردا وا نا، ٹھیک۔ چلو ٹھیک ہے، چلیے بھائی ذوالفقار مڑ۔ ٹھیک ہے، چلو۔ چل یار، مڑ گھر چلیے واپس۔ بھائی جان تے میں آ گیا چوہدری ذوالفقار دے حاطے تے، جیہڑا کہ اسی تعمیر کر رہے ہاں۔ ماشاءاللہ تسی ویکھ سکدے ہو پچھے کمرہ اوندا اک مکمل ہو گیا ہے تے دوجے نوں ہن مکمل کرن جا رہے ہاں۔ اللہ خیر کرسی، کوئی ہے دیہاڑی ڈنگ دا کم ہے، انشاءاللہ ایہہ وی مکمل ہو گیا۔ تے ایندے ساڈے ذوالفقار ہوری ٹائلاں وی لے کے آ گئے نیں۔ اللہ کیتا تے کم نیڑے آ لگا ہے۔ انشاءاللہ کل تک چھت پے جاسی۔ آ ویکھ سکدے نیں جی ذوالفقار بھائی ہوری آپ نال لگے ہوئے نیں۔ السلام علیکم۔ ہاں جی بھائی ذوالفقار، گھابر ہے وچ رکشے دے؟ گھابر کی ہے، کم تاں کرنا، کم سنت رسول ہے، کرنا چاہیدا، کیہڑا فرق ہوندا ہے؟ نالے بھائی ہوری سوکھے ہو جاسن۔ ہاں۔ کچھ نہیں تے بھائی ہوری آسان ہو جاسن۔ پر اتھے چنگی گل ہے، چنگی گل ہے۔ آہ جی کمرہ جیندی اساں کل چھت پانی ہے انشاءاللہ العظیم۔ اللہ جی ساڈا ہن آرام گاہ شروع ہو گیا ہے۔ ایہہ ساڈے راتی آرام فرماون دی جگہ جی۔ ایہہ ویکھ سکدے نیں تسی۔ ایہہ منجیاں شنجیاں سدھیاں ہوئیاں پئیاں۔ ہاں جی امی جی، سالن تیار ہو گیا؟ ہاں جی۔ کی پک رہیا؟ مونگی مسراں دی دال ہے، مینوں لگدا۔ دال ہے جی، دال۔ ٹھیک ہو گیا۔ تے ٹھیک ہے، اس دے نال مینوں دیو اجازت۔ انشاءاللہ کل ملاقات ہوسی اگلے ولاگ دے وچ۔ تے میری ویڈیو نوں لائک اور سبسکرائب کر لیا کرو۔ اس دے نال مینوں کمنٹ کر کے دسیا کرو کہ میری ویڈیو تہانوں کیسی لگی۔ انشاءاللہ کل ملاقات ہووے گی۔ خدا حافظ۔